السلام علیکم ویریو، کی حال آ؟ ٹھیک ٹھاک او؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ سیانے کہندے آ کہ چادر دیکھ کے پیر پسارنے چاہیدے آ۔ اسیں ہن دیکھیے نا، ساڈے پنڈاں دے وچ کجھ لوکاں دا ایہہ روٹین بنی آ کہ نا اوہناں نے اپنا آپ دسن واسطے کوئی 10 بندیاں چ بہنا نا جدوں اوہناں نے، تے اوہناں نے بڑے شاپر چھڈنے آ، بڑیاں لمیاں لمیاں چھڈنیاں نیں۔ اوہناں نے نئیں دیکھنا کہ جھوٹھ بولن ڈئے آں، اوہناں نے نئیں دیکھنا اسیں سچ بولن ڈئے آں۔ صرف اپنا آپ دا اوہناں نے دسنا وا بئی اسیں آئے آں، بندیاں دے وچ بیٹھے آں تے ساڈی بڑی گل بات آ، ساڈی بڑی اپروچ آ تے اسیں ایں کر دیاں گے، اسیں ایہہ کر دیاں گے، اسیں اوہ کر دیاں گے۔ اپنا آپ دسنا، بڑے شاپر چھڈنے آ۔ کسے وی جگہ تے اوہ چلے جان نا، اوہناں دی کوشش ایہہ ہوندی آ کہ دوسرے کسے بندہ جیہڑا نا، اوہ جیہڑا وا پچھے ہووے تے اسیں اگے ہوئیے۔ تے لیکن اخیر دے وچ ایداں دے بندے جیہڑے آ نا، جیہڑا اپنے آپ نوں بہت ودھا کے دسدے آ، تے اخیر اوہناں دا اینڈ ایہہ ہوندا وا کہ اوہناں نوں کسے نہ کسے زندگی دے موڑ دے اتے اوہناں نوں گھاٹ ہی آؤندی آ۔ کیونکہ جو کجھ بندے دے کول آ نا، اوہ ہی اگے اوہنوں صاف دسنا چاہیدا کہ میں اینے جوگا واں بس جی، اس توں اگے نئیں۔ میں ہن جا کے کتے جگہ تے جاواں کہ میں ماری جاواں بئی گلاں بئی میں ایداں وی آں تے میں اوداں وی آں، میں اینیاں کلیاں دا مالک آں تے میں فلانا تے فلانا۔ ہاں، ٹھیک آ، جیہڑے ہیگے آ، ہیگے آ، جنہاں نوں اللہ پاک نے دتا، ماشاءاللہ بہت دتا، اللہ پاک ہر اک نوں دیوے، اوہ علیٰ کل شیء قدیر آ۔ جیہنوں چاہے، جو چاہے، جدوں چاہے، جس وقت چاہے، جس طرح دا چاہے، بہتر توں بہتر چاہے، ہلکے توں ہلکا، نکمے توں نکما چاہے، اللہ پاک دی ذات جیہڑی اوہنوں دے سکدی آ۔ بندہ کوئی نئیں دے سکدا کسے نوں کجھ وی، تے نہ بندیاں نے دین، بندیاں دے انڈر چ ایہہ کم اللہ پاک نے دتا ای، ایہدا مالک اللہ، خالق مالک رازق اوہ آ۔ دسن دا مقصد ایہہ آ کہ اوہ جیہڑا بندہ وا جھوٹھ وی بولی جانے، اوہنے طوفان بولی جانے آ اپنے آپ نوں دسن واسطے بئی میں بہت لینڈ لارڈ آں، میں بڑیاں، جے کسے وی جگہ تے چل جائے تے فوتاں مارنیاں، شاپر وڈے وڈے چھڈنے اوہنے بھر بھر کے۔ اوہ ایداں ای اک بندہ سی پنڈ دے وچ تے اوہدے نا والد، اوہدا پیو یعنی کہ اوہدا فوت ہو گیا۔ پیو فوت ہو گیا تے ہن جنازہ لے کے تے اپنا نا میت لے کے چلے گئے جا کے تے جنازگاہ چ رکھی۔ جنازگاہ چ میت رکھ کے تے اوہناں نے جیہڑے امام مسجد سیگے، جیہڑے مولوی صاحبان سیگے، اوہناں نے جنازہ پڑھاؤنا سی تے اوہناں نے اعلان کیتا کہ یار جس بندے دا وی ایہناں دے نال اوہ، بلکہ اوہ جیہڑا منڈا سی نا، اوہنے آپ خود کہیا جی اعلان کر دیو کہ میرے والد دے نال، میرے پیو دے نال کسے قسم دا کسے نوں کوئی لین دین ہووے نا، تے اوہ اپنا ہتھ کھڑا کرے تے میں ایتھے موقعے تے اوہنوں ادا کراں گا۔ تے ایہہ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پاک وی آ کہ ایہہ جیہڑا نا قرضہ جیہڑا وا نا، لین دین دے معاملات آ، ایہہ حقوق العباد دے اندر آؤندے آ۔ اور آپ دی حدیث پاک دا مفہوم اے کہ حقوق العباد اوہ حقوق نیں جیہڑے کہ بندیاں دے حقوق آ، ایہناں نوں دنیا دے اتے اسیں پورا کر کے جانا وا۔ ٹھیک اے، خواہ کداں دے وی حقوق آ بندیاں دے، اولاد دے حقوق نیں، بیوی بچیاں دے حقوق نیں، یا خاوند دے حقوق نیں، یا اپنا اوہدی بیوی دے حق، شوہر دے حقوق نیں، جنے وی ایہہ اسیں ادا کرنے آ دنیا دے اپر۔ حقوق العباد دے اندر ایہہ حقوق وی آؤندے آ کہ ساڈا جیہدے کسے دے نال وی لین دین آ، اوہنوں اپنی حیاتی دے اندر اسیں کلیئر کر جائیے، کھاتے نوں صاف کریے، کوشش کریے کہ اوہدے نال لین دین وقت دے جیہڑا مقرر کیتا اتے دے دئیے، ادا کر دئیے، اپنے فارغ ہوئیے اس چیز توں، ساڈے ذہن تے جیہڑا بوجھ آ اوہ ہلکا ہو جاوے۔ اس بندے نے ہن جدوں اعلان کر دتا، کہہ دتا کہ اوہ تے جنازے دے ٹائم تے ادھی توں زیادہ عوام نے ہتھ کھڑے کر دتے اوتھے۔ ہن جدوں ادھی توں زیادہ عوام نے ہتھ کھڑے کیتے تے کر کے تے اوہ ہن اک چہرہ اوہدا نگاہ جاوے اپنے پیو ول نوں تے اک جاوے لوکاں دے ہجوم ول نوں جنہاں نے ہتھ کھڑے کیتے سی۔ فیر دوا دو کہندا کہ میرا پیو اٹھ کے کہہ دیوے تے میں بھائی دے دینا آں۔ چل، چل اصلی۔